السلام علیکم، اے پروگرام تہاڈی خدمت وچ فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں ضلع گجرات انہاں طرف پیش کیتا جا رہا ہے فوک پروگرام لوکل پروگرام سننے من تے تسی جناب سانو سبسکرائب کرو تھلے ایک سوئے رنگ دا بٹن لگیا ہے فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا سب تو پہلے اپنا سارے معزز مہمانوں کا بے حد شکریہ اج کا پروگرام جناب میر جاوید صاحب سوچری والے انہوں نے خالد صاحب کے ختم شریف کے سلسلے چ ہے کہ اسی بھی اچھا گزار جناب میر وحید صاحب آلم کی امریکہ سید فیصل شاہ صاحب بڑی کتابی طرح دے ایک اپنا مقام سائیاں دی آواز کچھ بندے میں شکوے کرتے ہیں کہ جتنا میں سائیں جناب بہ کے پڑھ سکنا یا میں کر سکنا میرا تجربہ ہے کہ اندر میری کوشش میں جتنا سنیا اج تک کہ سائیں سہیل دی آواز جڑی ہے وہ میں نہیں کسی بندے دی سنی میں انہاں دے کولے بہ کے تعریف نہیں کرتا پیا تسی یوٹیوب تے جڑ جاؤ فائیو سٹار ڈی وی ڈی تسی لکھو ٹھیک ہے مینو یہ بڑی خوشی ہے کہ سید زادے مائیں بندہ نشین نال پیار کرتے ہیں میرے سرکار نے حکم کیتا ہے کہ سائیں جی آپ نے سخن کھول دی طاقت زور نہیں لایا بیٹھے رہے من رجائی تو سرکار کھڑے کرتے ہیں بڑی مار دیتی ہے کیونکہ اہل دل سامنے
लामा साहब फरमाते हैं कि मोहम्मद से वफात हुआ तो हम तेरे, ये जहां चीज है क्या लोगों का गलत तेरे। आप फरमाते हैं कि वफा बहुत अनोखी है, इश्क है जेड़ा, इश्क की मंजिल बहुत बड़ी है। असि आम दुनियादार बंदे जेड़े है इश्क की मंजिल को इतनी जल्दी ना पा सकते, जिस वक्त तक वफा के दामन ना पकड़ा। तो वफा की दामन या वफा देखनी होए तो वह मौला अब्बास को देखो जा कि वह मौला अली दे बेटे हो गए। तो फरमाया मैं गुलाम माम सैलान फरमाओ फरमान मैं भरा सको, लेकिन उन्होंने फरमान को कि मैं गुलाम, क्योंकि वह औलाद सर नाना जी से हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम। तो देखो कि एक ही बाप की औलाद हो, लेकिन आपने फरमाया कि मैं गुलाम। तो वफा जी है बहुत जरूरी है। सब तो पहला घर वालदैन के फर्मा बरदार बनो, अपने भैन भरावान फर्मा बरदार बनो, उन्होंने हकी प्यार उस पेश आओ, अपने पड़ोसी की जान माल इज्जत का ख्याल करो, अपने महल्ले का ख्याल करो, अपने ग्रां का इज्जत की ख्याल करो और अच्छे तो अच्छे काम करने की कोशिश करो। ये है वफा। सब तो पहला किसी को मिलो तो सलाम करो, सलामती भेज दो अल्लाह की, और उस तो बाद हाल हाल पूछो। और बुजुर्ग वालदैन जेड़े वो अपने उन्होंने इज्जत एहतराम वाजिब है, दुश्मनों के भी बुजुर्ग जेड़े उन्होंने भी इज्जत एहतराम। म्यार जेड़ा एक जहा होना चाहिए, और यह है कि यतीम मस्कीन उन्हों का ख्याल करो, उन्होंने जितना अल्लाह का माल अल्लाह ने दिते है जो कुछ अपने प्यार के सदके उस अल्लाह की राज कर चुका। तो यह है वफा। वफा करोगे तो वह लामा साहब फरमाते हैं कि लोहे महफूज तख्ती थोड़े को कलम थोड़े को, जो कुछ तकदीर अपने वास्ते किसी वास्ते लिखना चाहते हो लिखो और आपकी जात पूरा करे, लेकिन वफा जरूरी। अजकल के दौर का इंसान वो अपनी इंसानी ख्वाहिशात की तकमील अन्ना हो गया और हिरसो वरस की दलदल इस तरह मुबतला हो जाए, दसता जा रहा है ना उसको वक्त गुजरने का एहसास हो रहा है, तो ना उसको यह एहसास हो रहा है कि मैंने अपनी जिंदगी किस तरह गुजारनी चाहिए। हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के दसे दीन के दसिया गलों से मैं जिंदगी गुजारनी है, इस चीज़ का पास ही नहीं है अजकल इंसान। वजह की है कि उसने लालच के दम ते अल्लाह की जात मौला महिंदर पाक के सदके अपने प्यारियां के सदके सच्चे साहबी रसूल के सदके साढ़े सारे आस से रहम करम करम कर दुआ मंगो। Thank you.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد لم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. انا اعطيناك الكوثر صل لربك وانصر ان شانئك هو الابتر. يا باري تعالی مولا پیدا بار دے سکے بارا محمد اتفیل شہید کربلا دے اتفیل تمام انبیاء پاک دے اتفیل اور جتنے سچے صحابی رسول انہاں دے صدقے اور جتنے بزرگان دین انہاں دے اتفیل رحم فرماؤ آج مومنین و مومنات و مسلمین و مسلمات. یا باری تعالی اپنے حبیب دے صدقے اپنے حبیب دیاں چلیاں دشواریاں جڑیاں دین اسلام واسطے آپ نے برداشت کی آپ نے تکلیفاں برداشت کیتیاں یا باری تعالی انہاں دے صدقے ساڈے تے رحم کرو کرو اسی تیرے گلگار ہاں بدکار ہاں نہ سمجھاں ساڈیاں گلگاریاں بدکاریاں نہ سمجھیاں نوں معاف کرو سانوں نیک اور اچھا انسان بننے دی توفیق دے یا باری تعالی اپنے حبیب دے صدقے جس طرح انہاں دی آل نے انہاں نال نبھائی ہے انہاں دے دین نوں بچایا ہے انسانیت نوں بچایا ہے یا باری تعالی انہاں بدر تن شہدا دے صدقے بیمارے کربلا دے صدقے ساڈے آل دے رحم کرو اور بالخصوص بیمارے کربلا دے صدقے بدر تن شہدا شہدائے کربلا دے صدقے یا باری تعالی سائی صاحب نے بہت ہی اچھا ذکر کیتا ہے اپنی بارگاہ وچ قبول و منظور فرمایا تواڈے پیاریاں دا ہی ذکر ہویا ہے اس محفل نو رونق بخشی دے انہاں دی آواز انہاں دے قتل انہاں نو صحت و تندرستی عطا تاکہ اے آنے والے وقت وچ جیڑی انہاں دی زندگی ہے جیڑی ساڈی زندگی ہے اسیں انہاں کول ذکر پاک سن کے تے آپ تواڈے پیاریاں دا تے مستفید ہوندے رہیے سانوں ہدایت دا رستہ ذکر پاک تو ہی ملنا اے ذکر پاک ہی ہے جس نے سانوں انسان بنایا صاحب ایمان بنایا صاحب ایمان بندہ ہوئے تے اچھا مسلمان ہے صاحب ایمان بندہ ہوئے تے اچھا انسان ہے یا باری تعالیٰ آپ نے پیارے نے سب کے جتنے آدھے بچے بچیاں اپنے فرضاں تو ادا ہونے والے حبیب دے سب کے رحم کرو کرم کرو انہوں سے اچھے تو اچھے رشتے آن انہوں نے اچھے تو اچھے روزگار انہوں نے اتار کرو تاکہ وہ اچھے تو اچھی زندگیاں گزارن اچھے انسان بنن اور یا باری تعالیٰ تواڈے حبیب دا بول بالا اور تواڈے اسلام دا بول بالا اس خطے تے اس ملک تے قائم و دائم رہے یا باری تعالیٰ رحم کرو کرم کرو ہر قسم دیاں دکھ تکلیفاں پریشانیاں بیماریاں بیمارے کربلا دے صدقے دور کرو اور یا باری تعالیٰ میاں جوید صاحب نے اپنے والد نے گرامی اور جتنے انہاں دے خاندان اہل سود دے لوگ بندے جتنے مائیاں ٹر گئیں بزرگ ٹر گئے بچے بچیاں ٹر گئے یا باری تعالیٰ انہاں دے گناہ صغیرہ کبیرہ معاف فرما کے سارے جنت الفردوس جگہ عطا فرما اور یا باری تعالیٰ جڑے نیکو کار ہوئے اور بالخصوص سید بابا جی محمد شاہ جہاں محمد اگے سائیں صاحب نے بھی ذکر کیتا ہے کہ وہی بندے چنگے جڑے سر کی قربانی کر دیں اور بابا جی شاہ جہاں پبی دے وشکار اپنا سر دے کے تے انہاں نے علاقہ اس علاقے نو رونق بخشی ہے اور اس وصیت کر کے کہ مینوں سود شریف وچ دفن کرو سود شریف مرکز ہے انہاں سارے پنڈاں دا پھوڑی عالم نور جمال پتا سیرا کوڑا والا ندی نکا ڈینگا اور انہاں سارے پنڈاں دا مرکز ہے اس طرح وہ ولی اللہ انہاں نے ہدایت کا چراغ اپنا سور شریف وچ روشن کیتا ہے اور یا باری تعالیٰ سانو سارے انہاں دی معرفت تو مستفید ہون دی توفیق دے پر دادا جی حضور سید لال حسین شاہ بادشاہ اور دادا جی حضور سید بابا جی علی اصغر حسین شاہ بادشاہ میاں جوید صاحب دے والد صاحب خصوصی دعاواں انہاں دے نال سن اور انہاں اپنی ساری زندگی انہاں دی بڑی خدمت کیتی ہے والد صاحب چاچا جی صاحب انہاں دی خدمت کیتی ہے
وہ اپنے حضور قبول و منظور فرماؤ اور اس دنیا میں جتنے انہوں اچھے عمل کیتے جتنے نیکوکار بندے اچھے عمل انہوں کیتے یا والی تعالیٰ اپنی بارگاہ قبول و منظور فرماؤ اور یا والی تعالیٰ انہوں جڑے نیک عمل کیتے اس دا اجر و ثواب ساڈے ساڈیاں سانوں بھی بخشو تاکہ اسی وہ اجر و ثواب لے کے صاحب ایمان بن سکیے اچھے انسان بن سکیے سانو زیادہ تو زیادہ اولیاء کرام دی محبت سارے دل وچ رس کرو تاکہ اسی اچھے تو اچھے انسان بنیے صاحب ایمان بنیے صاحب ایمان بنا گے تو تہاڈے پیاریاں دی معرفت سانو نصیب ہو سی گی اسی اچھے والدین دی حیثیت اختیار کریں گے اچھے بھائی بھرا دی حیثیت اختیار کریں گے اچھے پڑوسی دی حیثیت اختیار کریں گے یا باری تعالیٰ رحم کرو کرم کرو رحم کرو کرم کرو اپنے حبیب دے صدقے اپنے حبیب دے صدقے دو جان جڑے انہاں واسطے تساں بنائے یا باری تعالیٰ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ذات نال سب تو پہلا عشق کیتا جس طرح تسی انہاں نوں پچھاندے ہو کوئی پچھان ہی نہیں سکتا اور یا اللہ اپنے حبیب دے صدقے ساڈے تے رحم کرو ساڈی مغفرت واسطے وہی دعا کرتے رہے رو رو کے گڑ گڑا کے دعا کرتے رہے اسی اتنے نہ سمجھ جا کے اسی آخری ساواں تک بھی سمجھدار نہیں ہو سکتے اسی جتنی ذلت کی دل دل وچ کھپے گا اپنے حبیب دے صدقے ساڈے تے رحم کرو